دا غلامو اس مہینے دی نا 3 تاریخ اس مہینے دی 3 تاریخ کو سارے پاک نبی در یتیم شفیع المذنبین رحمت للعالمین دی پاک صاحبزادی سیدہ طیبہ طاہرہ خاتون جنت فارسہ جنت او میں اس پاک دامن بی بی دا تذکرہ سنامن دی جستجو سنے سا کرے نہ بیٹھا او لاجپال نبی دی پاک صاحبزادی جنہ دا بابا نبیاں دا سلطان ہے، جنہ دا خامد پاک ولیاں دا سلطان ہے، جنہ دا بیٹا جنت، جنہ دے بیٹے جنت دے جوانہ دے سلطان سبحان اللہ حضرت بی بی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دا یوم وصال توجہ فرمائے سو ماہ رمضان دے 3 تاریخ کو آپ دا یوم وصال دے پیا بل ماہ رمضان دی 7 تاریخ کو سارے پاک نبی دی چچی جان زوجائے حضرت ابو طالب رضی اللہ تعالیٰ عنہ والدہ محترمہ حضرت علی المرتضی شیر خدا توجہ فرمائے سو حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالیٰ عنہ حضور دی چچی صاحبہ دا یوم وصال 7 ماہ رمضان کو والے اس مہینے دے پہلے عشرے دی دام روزے کو توجہ فرمائے سو دام روزے کو سارے پاک نبی در یتیم دی زوجہ محترمہ ام المومنین حضرت بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا یوم وصال او حضور پر نور دی پاک زوجہ محترمہ جب تک حضور دی زوجہ محترمہ یقیناً آپ حیات ہن پہ اللہ دے پاک رسول نے کبھی عقد کبھی نکاح نہیں کروایا جب تک آپ موجود ہن پہ جب آپ دا وصال تھیا اللہ دے پاک رسول نے بہت زیادہ غمزدہ تھا بہت زیادہ غمگین تھا والا آپ نے فرمایا اے سال میرے واسطے غم دا سال ہے او حضرت بھی توجہ فرمائے تو حضور پر نور دی زوجہ محترمہ ام المومنین جنہاں نے عورتاں دے وچوں سب تو پہلے حضور دے اوتے ایمان سبحان اللہ حضرت بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہ دا یوم وصال دا رمضان المبارک کو والے ماہ رمضان دی 15 تاریخ کو ماہ رمضان دی 15 تاریخ کو دوجے عشرے دے وچ سارے پاک نبی در یتیم دے لخت جگر نور نظر جنہاں کو حضور دے نال محبت ہے الفت و عقیدت ہے وہ اب محبت نال بولے جا سبحان اللہ میں جناب دے سامنے پنجتن پاک دے چوتھے نگ دا ذکر سناون دی جستجو کرے نہ بیٹا حضور امام الانبیاء تاجدار مدینہ دے شہزادے حضور دے لخت جگر نور نظر حضور دی معظم حد تک مشابت رکھن والے حضور دے نواسے حضرت امام حسن مجتبی او حضرت امام حسن مجتبی جنہاں کو گھٹی بھی اللہ دے پاک رسول نے خود عطا فرمائی اپنے لواب تہن دی صورت وچ جنہاں دے کان دے وچ اذان بھی سارے پاک نبی نے عطا فرمائی حضور دے شہزادے حضرت امام حسن مجتبی او حضرت امام حسن جس دے متعلق مدینے دے والی فرمائے دے پہ اے حسن میری حیبت تے میری سرداری دا وارث ہے اللہ دے پاک رسول فرمائے حسن میری حیبت تے میری سرداری دا وارث ہے پیا او حضرت امام حسن مجتبی توجہ فرمائے سو او حضرت امام حسن مجتبی جنہاں کو یقیناً جنہاں نے اتنی مہربانی فرمائے دے ہن پہ اللہ تعالیٰ دے پاک رسول آپ کا فرمان عالی شان حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث مبارکہ دے راوی ہیں پہ اللہ دے پاک رسول فرمائے دے اے جو لوگ میرے حسن دے نال محبت کریں دے اے لوگو میرے حسن دے نال محبت کرو کیونکہ میں اپنے حسن دے نال محبت کریں نا والمزید بھی فرمائی نے جو میرے حسن دے نال محبت کریں دے اور رب بھی انہاں دے نال محبت فرما چھوڑے اللہ دے پاک رسول فرمائے دے پہ او حضور دے شہزادے توجہ فرمائے تو او حضور دے شہزادے حضرت امام حسن مجتبی آپ دا یوم ولادت با سعادت 15ویں روزے مبارک کو وال میں عرض کرنا چاہنا انہاں دا ذکر اس انداز دے وچ بھی کرنا چاہنا ایک موقع تے حاتم تائی دا بیٹا حضرت حسن دی شان سنو ایک موقع تے حاتم تائی دا بیٹا تے حضرت امام حسن مجتبی حضور پر نور دے شہزادے تشریف فرما ہن پہ یا فرمائدن مفسرین چہل قدمی کریں دے پہ ہن
حاتم تئی دا بیٹا عرض کریندا ہے پیا اے امام علی مقام اگر اجازت ہوے تا میں تو حق اپنے بابے دا تعارف کرواواں چا میں اپنے میرا بابا ایڈا بڑا سخی ہے انہاں دے یقیناً لنگر خانے دے 40 دروازے ہن پہ کوئی سیل ایک دروازے تے آوے ہا او کو پیچھا نہیں بھٹایا ویندا اگر وہ سیل دوسرے دروازے تے تیسرے دروازے تے چوتھے دروازے تے 40 دروازے تک کو منگدا بنیا او کو دھتکارا نہیں ویندا ہن عقل دے وچ اے گال آدی ہے اگر کوئی سیل تو ہارے تے میرے کول آوے کہیں مقام دے اوتے بنے اگر ان دی ضرورت پوری تھی بنے اور دوسرے در دے اوتے نہیں ویندا مراد ہے پیا حاتم تئی سخی ہے لیکن اے ول بھی یقیناً بلے منگن والے دی ضرورت پوری نہیں تھی دی توجہ فرمیجو فرمے دین پہ یقیناً میں منے نا اے حاتم تئی ڈاٹا سخی ہے پیا او کو فیاض ہے اگر اجازت ہوے تا تہاڈی طبیعت منے تا میں تو کو اپنے بابے دا تعارف ہی کروا چھوڑا فرمے دین میں اس علی ولی دا بچڑا ہاں پیا میں اس علی دا بچڑا ہاں پیا جنہاں دی کچاری دے وچ اگر کوئی ایک جو آوے آپ ایک دے بدلے 70 دی لائن پکڑا دے میں حضرت امام حسن مجتبہ فرمائنے توجہ فرمائنے یار جنہیں کچھ ایسا ہی بیٹی ہوا تھا بولیں دا سبحان اللہ حضرت امام حسن مجتبہ فرمائنے میں اس علی ولی دا بچڑا ہاں پیا جنہ دی بارگاہ دے وچ اگر کوئی ایک دفعہ سیر بانتے آوے دامن پھیلاوے جھولی پھیلاوے یقیناً اپنی التجا جو کرے اگلی دفعہ اگلی جگہ دے ہوتے دوجہ درہ دے ہوتے انہوں کو منجان دی لوڑ نہیں پوتی بلکہ آپ دی نگاہ کرم دیا برکتان دے صدقے آپ دی فضل دی برکت دے صدقے رب دے فضل دے صدقے او بھی جڑے علی دے درد ہوتے آمین اگلی دفعہ او بھی منڈاوان آلے بڑھ